دیوانے جو بھی منگتے نے اللہ ہی آپ دیندے نے، دیوانے جو بھی منگتے نے اللہ ہی آپ دیندے نے، دیوانے جو ساڈا جورداری کوئی نہیں، دیوانے جو بھی منگتے نے اللہ ہی آپ دیندے نے، تو بھی اس کول منگیا کر، تو بھی اس کول منگیا کر، وہابی اے ہو کہندے نے، دیوانے جو بھی منگتے نے اللہ ہی آپ دیندے نے، اللہ دے ذکر، اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے، اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے، اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن، دلاں نوں چین دیندے نے، دلاں نوں چین دیندے نے تے سینہ ٹھار دیندے نے، دیوانے جو بھی منگتے نے اللہ ہی آپ دیندے نے۔ اللہ اللہ توجہ کرنا، خالق کائنات دا قرآن میری گر تساں دی پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا۔